لیے احباب تا دیر تشریف فرما ہیں، اللہ سب کی حاضری کو قبول فرمائے۔ میں اپنے ایوان کی طرف آگے بڑھنا چاہوں گا۔ اگے میرے مہمان جیہڑے نیں، اوہ حافظ نیں۔ تو میں چند آیات، اگر آپ اجازت دیں، سبحان اللہ کہیں، تو میں بھی قرآن پاک کی سناؤں۔ نہیں، قرآن پاک واسطے سارے نوں بولنا پینا یار، سبحان اللہ۔ اللہ پاک سلامت رکھے۔ میں نے کہا کہ قرآن کریم، تو بھی میرے نبی پاک کی نعت سنانا۔ سارے نبی پاک کی نعت لکھ رہے ہیں، ہر کوئی اپنے رنگ میں لکھتا ہے۔ گھڑی کے تاجدار کی شان سے لے کے ابھی تک ہم سن رہے ہیں۔ جب یہ قلم اٹھا کے نبی کی نعت لکھی گولڑے کے تاجدار نے تو کہا، اوہدے ہتھ مہار زمانے اے، اوہدی دو جگ تے سلطانی اے، اوتھے گم عقل انسانی اے، مکھ چن بدر شاہ شانی اے، متھے چمک دی لاٹ نورانی اے، کالی زلف تے اکھ مستانی اے، محمود اکھیاں ہن مد بھریاں، اینوں ہستی دا عنوان آکھاں، رب سچے دی برہان آکھاں، یا اکھیاں دا قرآن آکھاں، ایس صورت نوں میں جان آکھاں، جان آکھاں کہ جان جہان آکھاں، سچ آکھاں تے رب دی میں شان آکھاں، جس شان توں شاناں سب بنیاں، ہووے جن بشر یا شاہ و گدا، ڈٹھی جس وی نظیر او شان خدا، اڈے ہوش تے منہوں بول پیا، سبحان اللہ، ما اجملک، ما اکملک، ما احسنک۔ کتھے مہر علی، کتھے تیری ثنا، گستاخ اکھیاں کتھے جا لڑیاں۔ ہر کسی نے اپنے انداز میں قلم اٹھایا۔ میں نے کہا، قرآن تو بھی میرے نبی کی نعت سنا۔ آواز آئی، پوچھ، کیا پوچھتا ہے؟ میں نے قرآن سے پوچھا، آقا کا چہرہ بتا۔ آواز آئی، والضحیٰ۔ میں نے قرآن سے پوچھا، آقا کی زلفیں بتا۔ آواز آئی، واللیل اذا سجیٰ۔ میں نے قرآن سے پوچھا، قرآن آقا کی آنکھیں بتا۔ آواز آئی، الم نجعل لہ عینین۔ میں نے پوچھا، آقا کی زبان بتا۔ آواز آئی، ولسانا وشفتین۔ میں نے قرآن سے پوچھا، قرآن آقا کی معراج بتا۔ آواز آئی، سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصیٰ۔ میں نے قرآن سے پوچھا، قرآن آقا کی آنکھیں بتا۔ آواز آئی، الم نجعل لہ عینین۔ میں نے قرآن سے پوچھا، آقا کا شہر بتا۔ آواز آئی، لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد۔ میں نے قرآن سے پوچھا، قرآن آقا کی معراج بتا۔ سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصیٰ۔ میں نے پوچھا، آقا کی صفات بتا۔ شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ صدیق اکبر بتا، والذی جاء بالصدق وصدق بہ۔ عمر بتا، اشداء علی الکفار۔ عثمان بتا، رحماء بینہم۔ علی بتا، تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ میں نے پوچھا، آقا کی عائشہ بتا، سبحانک ہذا بہتان عظیم۔ میں نے پوچھا، آقا کے یار بتا، اولئک علی ہدی من ربہم واولئک ہم المفلحون۔ میں نے پوچھا، آقا کی چادر بتا، یا ایھا المزمل۔ میں نے پوچھا، آقا کی کملی بتا، یا ایھا المدثر۔ کہاں تک قرآن پڑھوں؟ میں نے پوچھا، آقا کی زبان بتا، ولسانا وشفتین۔ آقا کے دانت بتا، یاسین والقرآن الحکیم، انک لمن المرسلین۔ میں نے قرآن سے پوچھا، قرآن آقا کے ید بیضا بتا، تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ گل ختم کراں تے کسے شاعر نے کہیا، او کدے باہر کھلو کے دسیا نہیں کیہڑی شے دکان دے وچ اے۔ ہوندا کفن دا کپڑا 2 گز، ہوندا پورے تھان دے وچ اے۔ توحید، نماز تے ہر کلمہ سرکار دی شان دے وچ اے۔ ونج فتوے لا قرآن اتے، ساری نعت قرآن دے وچ اے۔ آپ کی محبتوں کے حوالے میرے ایوان کے اگلے محترم ثنا خوان کو دعوت پیش کرنا چاہوں گا۔ میں ملتمس ہوں، جناب حافظ محمد غلام مصطفیٰ صاحب تشریف لائیں، نقیبی صاحب تشریف لائیں اور اپنے خوبصورت انداز میں حاضری پیش کرنے کی سعادت حاصل کریں۔ نعرہ تکبیر۔ نعرہ رسالت، نعرہ حیدری، غلامان مصطفیٰ۔